ابا جی، ایہہ تسیں صحیح نہیں کر رہے جو وی کر رہے۔ کی نہیں صحیح کر رہیا؟ اوئے ابا جی، ویاہ دی میری عمر آ، آ توں املی دا ویاہ رکھ لیا وا۔ میرا پت، ویاہ تاں تیرا ہی کرنا سی، اوہدا ویزا لگ گیا وا، اوہنے ویاہ کرا کے باہر چل جانا وا۔ باہر جائے گا، پیسے گھلاؤ گا، میں اپنے پت دا سوہنا ویاہ کراں گا۔ توں کیوں گھبرانا پیا وا؟ او بڑھیا، میں گھبراؤن نہیں ڈیا۔ او میں ترتیب توں گھبراؤن ڈیا وی کہ لوکی کی سوچن گے وی وڈا گھر بیٹھا تے چھوٹے نوں چاڑھ تا گھوڑی۔ ہائے ہائے، لوکاں نوں چھڈ توں، لوکاں دیاں گلاں چ نہیں آئی دیاں۔ ایہہ گھر دا مسئلہ وا۔ کوئی گل نہیں، تیرا چھوٹا بھرا وا، اوہدا ویاہ ہو گیا، اوہنے چل جانا وا۔ تیرا میں بڑے چاواں نال ویاہ کرنا، توں دل نہ ہولا کر۔ نہیں، چاء تے توں اوہدے وی بڑے کرن ڈیا۔ مینوں پتا سی جدوں توں اوہ پنڈ دے نائی نوں فون کرن ڈیا سی۔ ایہنوں املی نوں پچھ لے ہن ہے کتھے آ؟ اوئے آ جاؤگا کتے، کتھے آ؟ ایڈا کھارے چاڑھنا توں۔ اوئے املی، کتھے چلا گیا توں؟ او بس کر بڑھیا، جیہڑا کول بیٹھا اوہنوں کہہ لے، میرا سیاپا کر لے جیہڑا کرنا، اوہنوں واجاں ماری جانا۔ مینوں پتا تیرا سیاپا کی کرنا، جیہڑی تینوں اگ لگی، تیرا ویاہ کرنا میں، توں کیوں اینا گھبرا جانا وا؟ او گھبراؤنا نہیں، نک وڈھا تی میرے یاراں دوستاں چ۔ اگلے کہندے چھوٹے دا ہون ڈیا، توں اوداں ہی رہ گیا وا۔ ہون دے چھوٹے دا ویاہ۔ او مینوں اگلے کہندے بڑھے دیاں اکھاں چ نا گھوڑے والی ٹیوب پا، اوہنوں دکھنوں ہٹ گیا وڈا کیہڑا، چھوٹا کیہڑا۔ واہ، گھوڑے والی ٹیوب پا، بڑھا پٹ پٹ کردا رہوے۔ اتوں توں مینوں پتا نائی نوں وی فون کردا پھردا سیگا توں۔ نائی توں یاد کرایا توں مینوں۔ او ہن فون کراں، آہ نمبر ملا ذرا۔ نائی the number ملا کے دے ذرا مینوں۔ لونی دیگ لواؤنی نا کپڑا۔ اوئے لونی لوانی گوشت والی۔ نمبر ملا کے دے مینوں۔ نمبر ملا کے دے۔ لے، نمبر تے اوہدا ہے وا۔ او لے لیا، میری گل سن۔ جلدی کر گل۔ ہیلو، السلام علیکم راجہ جی۔ میاں تنویر بول رہیا۔ اے آ تینوں پتا نہیں منڈے میں اپنے دا ویاہ رکھ لیا، توں بیٹھا، توں پچھیا گچھیا وی نہیں، توں تے آہندا ہاں میں تینوں پچھاں گچھاں گا۔ اوہنوں دس پروہنا ویکھن آ رہیا وا تے دیگ لاہنی آ جیہڑی اسیں محلے چ ونڈنی آ۔ آ پروہنا ویکھن آ رہیا، دیگ اسیں لاہنی آ اور محلے چ ونڈنی نہیں اک۔ ویاہ دن رکھن توں پہلوں اک دیگ ذرا محلے چ ونڈ دیاں گے نا، پتا لگ جاؤگا ذرا محلے والیاں نوں وی، نالے منڈا وی خوش ہو جاؤگا۔ ہن کہہ پلا پکاؤنا، پلا۔ آ پلا پکانا، پلا۔ جلدی آ جا، تینوں سامان لکھا دئیے۔ آ جلدی آ جا، تینوں سامان لکھا دئیے۔ او ہور تے نہیں کچھ کہنا؟ نہیں، بس ٹھیک آ، اوہ آئے گا، اوہنوں سامان سمون لکھاؤ لے کے تے۔ آ جا فیر، باقی دا سامان تینوں لکھا دینے آں۔ ہاں، اوکے، جلدی آئیں ذرا۔ ایہہ وی سیاپا سانوں کرنا پینا سی۔ اوہ آئے گا، اوہنوں لکھا دیو، آپے لے آؤگا تے پکا دؤگا۔ کی کردے ہوندے تسیں وی، بس ہو ہی جانا۔ او املی خرے کتھے اج تے رہ گیا، مینوں۔ اچھا، مینوں لڑیاں دے پیسے دتے سی، میں لڑیاں وی لے آندیاں رات دیاں۔ او سیاپا کروا لا جیہکو کرواؤنا۔ او یاد آ گیا، لڑیاں مینوں توں آپ ہی لا دے ذرا لڑیاں۔ اوئے آپ لا لا، میں ڈیکوریشن والا واں۔ اک ویاہ نہیں میرا پہلوں کرن دیا، اتوں رولا پائی جانا بڑھیا توں۔ او ویاہ تیرا کر دوں گا، لڑیاں لا لا۔ پتا نہیں کدوں کریں گا، اینی مہنگائی ہون ڈئی آ۔ او پروہنا آؤن والا، لڑیاں لگیاں ہون گیاں، اوہنوں کوئی پتا تے لگوگا کہ ایہناں نوں کوئی خوشی ہے وا۔ مینوں بہت خوشی آ، میں ایتھے بازیاں ماردا پھراں، میں پوتا کہ باندر آں؟ چھوٹے بھرا دا ویاہ کرن ڈیا، توں خوش ہو کے لڑیاں لا، اٹھ نال لڑیاں لا۔ لے لڑیاں لا لا، ایڈا توں کتے پڑھائی کراؤن لگا وڈے بھرا دی، لڑیاں لا۔ لڑیاں لاؤں گا تے لوکاں نوں پتا لگوگا۔ او املی آ جا، بڑھیا کیہدا ویاہ کرن لگا جیہڑا اک آواز تے آؤندا ہی نہیں گا؟ اوئے ویاہ تے ایہدا ہی کرن لگا اج خرے نوں۔ او کدھر چلا گیا املی؟ اوئے آ گیا یار، کاہدا رولا پایا وا؟ کی ہویا؟ اے لو۔ تیرا بھلا ہو جاوے۔ سوہنیا، جنا مرضی رگڑ کے نہا لا، توں ایہدے توں گوڑھا ہی نکلنا۔ ایدھر ہوئے نا ذرا، ایدھر۔ ویاہ اوہدا ہوندا جیہڑا کاما ہووے۔ او ایدھر ہو، ایدھر، ایدھر ہو، میری گل۔ او میرا پت، تیرا ویاہ کرن لگے، تینوں چنگی طرح جیہڑا منہ سر چمکا لینا سی، پروہنا آؤن والا وا۔ ابا نہا کے تاں اڑیا، تیزاب پا لاں منہ تے؟ تیزاب پا لاں منہ تے؟ پا لا، تیری مہربانی، او ودھیا پیا کھرے چ، واش روم چ پاؤنا سی، پا لا۔ آ ویکھ لا کنیاں سڑیاں گلاں کرن ڈیا وا، شگناں دا کم آ، سڑیا پیا ایہہ۔ او تیرا وڈا بھرا وا، اوہنوں فیر تھوڑی تکلیف تے ہے، تیرا پہلوں ویاہ ہون لگا، او تینوں شرم، پورا کریم لا لا۔ بھیناں نوں سدیا ابا توں نا، یکدم توں پروہنا سد لیا، یکدم توں بھیناں وی نہیں سدیاں ہیگیاں۔ کاہتوں گھر چ کلیش پا لئی آ؟ ہالے صرف دیگ دکھائی آئی آ، پروہنے نوں اوکے کر لین دے بولے۔ اوئے پروہنا آؤن والا وا، تینوں میں لڑیاں دا کہیا سی، لڑیاں تے لا لا پورا۔ شکر آ زنانیاں گھر ہے نہیں، نہیں تے اوہ کہندے ہوندے جیہدا ویاہ، اوہنوں نظر لگ جاندی، ایہنوں کالو لاؤندے پھرنا سی۔ ہن لڑیاں لائیں گا کہ نہیں؟ لیاندیاں لڑیاں؟ لڑیاں سیاپا کیتا رات دا، میں ہنے تے لا لا فیر لڑیاں، پروہنے نوں پتا لگے کوئی ایہناں نوں چاء ہے وا۔ ابا ایہدے نالوں توں اک جم لیندا، چنگا تاں جم لیندا۔ آہ کداں دی نحسپنا کرن ڈیا ایہہ۔ اوئے اللہ دی دین اے، ایداں نہیں کہی دا ہوندا۔ اللہ بہتر کرو۔ میں ہور تھوڑے دن میں تہاڈے کول پردیسی دا ہیگا۔ لڑیاں لا۔ آہ شہیدے نوں توں پیسے دتے لڑیاں دے، اوہ راتیں آ مینوں پھڑا گیا۔ اوئے آہ تے لیلے دے گل چ پائی دیاں جدوں چھری پھیری دی آ اوہنوں۔ او چل توں لیلا سمجھ کے لاہ دے۔ سیاپا نہ پا، ہو جوں تیرا وی، جداں توں میرے ویاہ تے کرنا، اوداں ای میں کرنا۔ کر لو، جلدی کر لو ذرا۔ کر لینے بڑھیا، کر لینے آں۔ پروہنا آؤن والا، توں یار اپنا سیاپا نہیں مکدا۔ او پروہنا آؤن والا۔ ساڈے والی نہیں پروہنا آؤنا، ایہدے والی پروہنا آؤن والا۔ وڈا بھرا بن، شریکا نہ بن، سن لیا۔ او نہیں، گل سن، توں وی تاں سیانا واں، پہلاں میرا نہیں سی بندا؟ نہ ہن میں باہر چلا واں تے چل ہو لے تے 15-20 دن تاں ہے میں ایتھے میں۔ باہر جا کے کی کرنا توں؟ کی کرنا باہر جا کے؟ اندر رہ کے کی کر لیا میں؟ اوئے لڑی نہ جاؤ، لڑیاں لاہ لو۔ لڑیاں لاہ دو کتے ایڈیاں لڑیاں۔ او کھول کے لاہ، کھول کے۔ لگ گئیاں بس، لگ گئیاں واں۔ او لگ نہیں گئیاں، لاہ ایہناں نوں۔ دس آہ بھورا کھلار کے جیہڑا گوشت والی دکان بنائی ایہہ۔ میں وی ایہدے ویاہ تے ایداں ای کرنا جنا کہ میرے ویاہ تے کم کرن ڈیا وا۔ اک پروہنا ویکھن آ رہیا اے، پتا نہیں اوہنے آؤنا وی آ کہ نہیں آؤنا۔ او بڑھیا، نائی نوں فون کیتا کہ نہیں؟ او نائی نوں تے بڑی دیر the phone کیتا، آؤن والا ای آ نائی وی، پتا کر اوہدا۔ نائی نوں کنیاں دیگاں دا کہیا وا؟ او اک دیگ پکانی آ اجے اوہناں، پروہنا آؤگا، ویکھ کے جاؤگا، محلے چ ونڈاں گے، باقی دیگاں بعد چ کہنیاں وا۔ ابا، اک دیگ ہور ودھا لا۔ او کیوں دیگ ودھا لئیے اک؟ لالے دی طبیعت مینوں ٹھیک نہیں لگن ڈئی۔ لگدا خوشی توں بعد فوراً دری وی وچھنی آ۔ ہیلو، ہیلو، جنانی گھر آئی نہیں، پہلاں ای مارتا سانوں ایہنے۔ اوہ اک لڑی لمکا کے تے اینا لمے پے گیا توں۔ کر تے جیہڑا لے کے آیا میں ایڈی دوروں، اوہ نہیں تھکیا میں؟ ابا، راجا نوں فون کیتا کہ نہیں؟ او کر لینے آں، کٹنگ کراؤنی ہجے توں۔ او کٹنگ نہیں بھائی، کوئی دیگاں اوہناں دے آیاں تے ہر شے بنی ہوؤگی نا، ٹینشن نہیں ہوؤگی۔ اک بندہ آؤن ڈیا وا، تسیں تے ایداں وقت پایا جداں پورا پنڈ ڈھکنا تیرے واسطے۔ اک بندہ نہیں آؤن ڈیا، دیکھن آؤن ڈئے مینوں۔ دیکھن آ، او اکو ای بندہ آؤن ڈیا، اوہناں نے بھیجیا وا، سیانا بندہ اوہناں دے گھر دا کوئی۔ اوئے توں کیوں کلیان پا لئی آ، کیوں کلیان پا لئی آ؟ جے اوہدا ویاہ ہون لگا۔ او میری گل سن لا، کڑیاں ویاہ تیاں وا، ایہنے باہر چل جانا، بعد چ تیرا ای ویاہ کرنا وا، کیوں کلیان پا تی توں؟ ہاں، کلیان پا تی۔ اینی دیر the phone کیتا، راجے نوں وی پتا نہیں کتھے رہ گیا، اجے تک آیا نہیں راجا وی۔ جنی توں کلیان ایتھے آ بشیر۔ راجا وی۔ لے، ایداں مصیبت نہیں آؤندی جداں نائی آؤندا ساڈے پنڈ دا۔ آیا یار، آیا، تینوں اڈیکن ڈئے بھراوا۔ او آ گیا، آ گیا۔ السلام علیکم۔ پراں نوں ہو جا، اوہنوں بہن دے پورا۔ دیکھ کداں متھے تے وٹ پائے آ۔ بہہ راجا میرے پت، بہہ جا۔ ہائے ہائے۔ کی گل آ، لڑی جان ڈئے آ تسیں؟ لڑنا کی آ یار، آہ بڑھے نوں پچھ لا۔ اوئے ہونا کی آ، کڑی والیاں دے پنڈوں پروہنا آ رہیا ویکھن، اوہنے ویکھ کے لاہنا وا، ایہنے کلیان پا لئی آ۔ توں اس طرح کر، اک دیگ پکانی آ پلا والی، پوری 12 کلو دی دیگ پکانی آ، اوہدا حساب لکھ کے دے تینوں۔ 5 من بالن لکھو۔ 5 من بالن؟ او راجا، 2 من نال دیگ پک جاندی یار۔ 2 من نال دیگ پک جوگی، 3 من میں لاہ جوں۔ چلو کوئی غریب دا بھلا ہو جوگا۔ ہیں؟ او یار توں لکھی جا، کاہدا سالا پائی جانا توں؟ خوشیاں والا گھر وا، جان دے، توں لکھ، منٹ لا۔ من پیاز کر دو۔ 1 من؟ او بھائی جی، کی ہو گیا؟ دیگ چ اینا نہیں پیندا۔ او خوشیاں والا گھر آ، دیگ چ اینا نہیں پیندا، باقی وادھا نائی لاہ جوں۔ او توں یار لکھی جا، تینوں کاہدے ساڑے آ، تینوں کی تکلیف آ؟ او بھاجی، اینا نہیں پیندا پیاز دیگ چ۔ یار نائی توں آ کہ میں؟ توں۔ آ تے فیر لکھ۔ ہائے ہائے۔ فیر کاہتوں گھابری جانا؟ منڈا تیرے نالوں تے چنگا سمجھدار آ۔ 1 من پیاز، ہور بھاجی؟ ہور گھیو تسیں کر لو 12 کلو۔ او بھائی، تلک تلک بر گئی آ مہندیاں چ، او 12 کلو نہیں پیندا۔ او یار بھاجی تسیں لکھو، بھاجی تسیں 12 کلو گھیو کر لو تے آہ دوجی لت اتے کر لو، صحیح ہو کے بیٹھو۔ ہاں جی بھاجی، ہور کی پاؤنا بھاجی؟ ٹماٹر لکھو 2 من۔ دو؟ او بھاجی، کیچپ دی دیگ نہیں پکاؤنی، 2 من نہیں پیندا وچ۔ او یار، ایہنوں سمجھ نہیں آؤندی بئی نائی میں آں، مشورے توں مینوں دین ڈیا، توں لکھ جنا میں کہن ڈیا۔ او یار، توں کاہدا ساڑ پھوکی جانا، لکھ لا بھراوا، منٹ لا۔ آ وی شے ودھی چنگی ہوندی آ، برادری چ عزت رہوگی۔ ویسے راجا صاحب، شے ودھی چنگی ہوندی آ، شے اجڑی چنگی نہیں ہوندی۔ اے لو جی، لکھ تے ٹماٹر وی۔ او کچھ نہیں اجڑدا، اگانہہ منگنی تے کم آ جوں تہاڈے۔ اچھا جی بھاجی، ہور کی؟ گوشت لکھو۔ گوشت کنا بھاجی؟ کنیاں دیگاں جی؟ اک۔ لکھو جی 25 کلو گوشت۔ او 25 کلو، او اینا کیوں منگاؤنا وا؟ او یار، وی وچوں کوئی 2 کلو تے ایہدا صدقہ نکل جانا۔ نہیں تے ایہدا رشتہ ہونا سی اوداں۔ کوئی 2 کلو چاچا جی دا، کوئی 2 کلو تیرا، کوئی 2 کلو میں اپنا وی دینا۔ میری اپنی طبیعت نہیں صحیح رہندی اج کل۔ فیر دیگاں دا کم آ گرمی دے وچ۔ لیکن 25 کلو پیندا نہیں گا۔ او یار، توں پے لین دے جنا پیندا تے ایتھے پین دے نوں لکھ، وچ رولا مکا۔ آہ منڈا مینوں سمجھدار نظر آؤندا۔ لکھ توں۔ 25 کلو گوشت ہو گیا۔ بڑھیا۔ مکمل کر، مکمل کر سامان۔ پروہنے سر تے چڑھے آ۔ ہاں جی بھاجی، ہور کی بھاجی؟ ہور مرچ، مصالحہ، تھوم، ایہہ اوہ معاملات سارے۔ ہاں جی، ہاں جی، اوہ کنا جی؟ 9 کلو لے۔ ایہہ 9 کلو مصالحہ پاؤنا؟ یار میں ایہنوں سامان لکھاؤنا، ایہنوں کیوں مرچاں لگدیاں، مینوں سمجھ نہیں آؤندی۔ لکھا یار توں، بھاویں مرچاں وی نال ای لکھا، منٹ لا۔ چلھا لوہے دا کہ دوسرا؟ نہیں نہیں بھاجی، اوہ دوجا بناؤنا اٹاں والا۔ آ تے 1000 اٹ لکھو۔ اوئے 1000 اٹ کتے، 20 اٹاں نال چلھا بن جاندا یار۔ او یار میرا کھرا ٹٹیا ہویا، ڈگیا ہویا وا، چلو کوئی اوہنوں میں کھڑا کر لوں۔ او یار توں لکھ دے یار، اوہدا وچ رولا، کوئی کھرا وی بنوا داں گے، آپاں ای بنوا دینے، منٹ لا توں لکھ، پروہنے سر تے چڑھے آ۔ آہ لو جی، 1000 اٹ ہو گئی جی بھاجی۔ اک منجی لکھو۔ ایہہ منجی کی کرنی، لاش پاؤنی اتے؟ او دیگ پکاؤندا میں تھک جاؤں گا، کوئی گھڑی لک سدھا کرنا۔ اک کہ دو؟ دو۔ آہ لو، دو منجیاں ہو گئیاں بھاجی۔ سامان پورا ہو گیا بھاجی۔ کوک دی بوتل لکھو اک۔ اوہ کرنی بھاجی؟ یار کم او یار توں کس گل توں پچھ پچھائیا کرے، توں لکھ، توں کولوں پیسے دینے آ؟ او دیگ چ نہیں پیندی کوک دی بوتل۔ ساڈی مرضی، اسیں پاؤنی پاؤنی۔ کیوں راجا، پاؤنی کہ نہیں پاؤنی؟ او دیگ چ نہیں پینی، کم کردے آں، کوئی مینوں ساہ چڑھ جانا، پیاس لگنی آ، بندہ گھٹ پی لیندا۔ راجا، جے توں ایڈا ڈھلا مٹھا سی تاں اپنے منڈے نوں بھیج دیندا یار۔ آہ لو جی، آہ کوک دی بوتل 2.25 لیٹر دی ہو گئی جی۔ چل اوداں تینوں سامان دواں۔ ہاں جی، لکھ لیا جی؟ ہاں جی، لکھ لیا جی بھاجی۔ آ لیاؤ اورے کرو۔ تے بھاجی چول کنے پاؤنے آ؟ چول تے لکھا دیو۔ چول پاؤنے آ جی؟ ہیں؟ آ چول پاؤنے نہیں ہیگے؟ چول پاؤنے آ بھاجی، 12 کلو تے اوہ پلا دی دیگ لاؤنی، چول پاؤنے آ۔ چول ہن کتھے پینے؟ ہن تے دیگ چوں مصالحہ اینا اینا باہر آؤن ڈیا۔ آ ویکھیں، اینا مصالحہ ودھا تا، ہر کم غلط ہون ڈیا تیری وجہ توں۔ صرف ویاہ غلط رکھیا بڑھیا توں ساڈا۔ توں کیوں کل کلیان پا تی اے؟ کون آ؟ راجا، تینوں ہر چیز ملے گی۔ آ ویکھ، باہر پروہنا تے نہیں آ گیا، دروازہ کھڑکن ابا، پروہنے آ گئے آ۔ ہاں، ایہہ کی لین آیا؟ تیرا سیاپا کرن آئے آ۔ آ جاؤ بھاجی، آ جاؤ۔ السلام علیکم۔ او ساڈے گھر نا پروہنے آؤن والے، چل بھائی۔ آ پتا نہیں کون اے۔ او میں پروہنا ای آں۔ ایہہ میاں تنویر دا ای گھر نہیں گا؟ آہو، آہو۔ اللہ خیر کرے، میں اوہدے ول ای آیا واں۔ اوہدے لئی آ، تاں فیر ایہی گھر وا بھاجی، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ۔ چلو بھاجی، چلو۔ السلام علیکم۔ بسم اللہ۔ ایہہ مینوں نہیں لگدا ویاہ پورا ہوئے گا۔ ٹھیک ٹھاک میرا بھائی۔ آ جا، ایدھر، ایدھر آ، ایدھر لیا کرسی لیا، ایدھر لیا۔ ایدھر آؤ جی، ایدھر آؤ تسی، ایتھے بیٹھو۔ ایتھے بیٹھ۔ ایتھے بیٹھو تسی۔ بیٹھو۔ بسم اللہ۔ جی آیاں نوں۔ کوئی ٹینشن؟ بھا، کی حال آ؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ کوئی ٹینشن تے نہیں ہوئی آؤن؟ او بس سویر دا تریا واں۔ اچھا۔ بڑی مشکل تہاڈا گھر لبھا۔ مشکل کاہدی آ؟ جیہنوں مرضی بولو، ویہلیاں دا گھر کیہڑا وا، اوہناں نے لیا پت، کچھ کھان پین نوں لیا میرا پت۔ آ گیا جی، آ گیا۔ میں تاں پچھ پچھ کے آیا واں بھا۔ اچھا۔ آہو۔ پہلی دفعہ جو آیا واں۔ او چل کوئی گل نہیں۔ پانی وی لے آ۔ اوئے ابا لے آؤنے، اوہ کیہڑا تر کے آیا اوتھوں، گڈی تے آیا ہونا۔ آ گیا جی، آ گیا، آ گیا، پانی وی آ گیا۔ ہیں؟ میں بسکٹ وی لے کے آیا تہاڈے لئی۔ ہاں جی، آ پروہنا جی۔ تے ایہدے لئی تے تسی ادھ کو پا پکوا لیندے، پر دیگ کتھے چڑھوا تی بھلا؟ لیا بسکٹ وی لیا پروہنے واسطے۔ او ببلو، کھوا میرا پت، پروہنے نوں چیزاں کھوا۔ بھا، گل پتا کی آ؟ گلاں ہوندیاں رہن گیاں۔ املی، بسکٹ لیا میرا پت، ایدھر آ۔ لو جی، لو۔ ایدھر آ، پروہنے کول بہہ جا۔ ایدھر دی آ میرا پت، ایتھے بہہ۔ آ بزرگو، ذرا تھوڑا جیہا ٹھیک ہو کے بٹھاواں تہانوں۔ ایتھے بہہ میرا۔ ایتھے بیٹھو، ہن تشریف رکھو۔ مینوں نہیں کدی کہیا کہ بھراوا تینوں صحیح کر کے بہاواں، میں جتھے پیندا تے بیٹھا۔ تینوں وی کہہ لوں گا۔ او یار، پروہنے دی سیوا کر لو، کیوں آپس چ کتیاں طرح لڑی جاندے؟ اک کرنی چاہندا۔ گلاں چھڈ، گلاں ہوندیاں رہن گیاں۔ توں کیلا کھا پہلاں۔ کیلا کھاؤ۔ گلاں تاں ساری زندگی گلاں ای کرنیاں۔ کھاؤ، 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 کھاؤ۔ کھاؤ، کھاؤ، کھاؤ۔ کوئی نہیں، کوئی نہیں، گلاں ہوندیاں رہن گیاں۔ لو، تسی ساڈے مہمان آ، ساڈے محسن آ تسی۔ آ بسکٹ کھوا نا۔ ہور؟ اچھا بھا، اوہ تہاڈی بھین نہیں گی، تہاڈی ماں پھپھو وزیر آباد والی؟ اوئے، اوہنوں وی بلا لاں گے، اوہنوں وی بلا لاں گے۔ تسی پہلاں منڈا تے ویکھو۔ منڈا ویکھ لو، اوہنوں۔ اوہ وی آ جائے گی، اوہ ساڈی بھوا وا، اوہنے آؤنا ای آؤنا وا، اوہنے کیہڑا ویاہ توں رہ جانا وا۔ تسی اپنی سیوا کرو سکون دے نال، کوئی رولا ای نہیں ہیگا۔ سارا خاندان سدنا آپاں ویاہ تے، پھپھیاں، چاچے، تائے، مامے سارے ای آؤن گے۔ ہالے تسی ذرا نا ریلیکس ہووو ذرا، تسی ٹینشن نہیں لینی۔ آ پلا دو، میں پلا دینا، ایہہ پی لو بھائی اتوں دی۔ اچھا بھا، میں گل ایہہ کرنی چاہندا تہاڈے نال۔ او گلاں ہوندیاں رہن گیاں، توں آہ کھا تے سہی، آہ کھا میرا۔ بسکٹ کھا لو، گل فیر کر لئیو، تسی مہمان ہو ساڈے۔ کھڑائی جان۔ تہانوں منڈا پسند آ؟ منڈا ماشاءاللہ سوہنا سنکھا وا، پڑھیا لکھیا وا تہاڈا بچہ، اللہ تندرستی رکھے آ جی۔ پانی پیو۔ ماشاءاللہ، پانی پیو، پانی پیو۔ تسی مینوں کھڑائی جان ڈئے آ، میری گل تاں سن لو۔ او گلاں بھاجی کرن نوں ای ہوندیاں وا، گلاں کرن نوں ہوندیاں۔ لو تھوڑا بہتا تاں کھاؤ۔ گل وی سن لاں گے تہاڈی، گلاں سنن نوں بیٹھے آں اسیں۔ ابا جی، ایہناں نوں ساری گل کہو کہ میں اوہی گل کرن ڈیا واں، منڈا آیا نا، پسند آ گیا تہانوں؟ اوہ منڈا سوہنا سنکھا وا تہاڈا، اللہ تندرستی رکھے ایہدی۔ آہ وی کھاؤ پورا کر۔ باہر جا رہیا جی، باہر جا رہیا وا۔ چلو جی، اللہ خیر شریعت نال لے کے جاوے ایہنوں۔ ویاہ توں بعد ایہنے باہر چل جانا۔ چلو جی، ویاہ ہونا چاہیدا ایہدا، ویاہ ہو جاوے ایہدا۔ میں ایہی سوچیا۔ دعا کردے ایہدا ویاہ ہووے۔ مبارک ہووے تینوں پت، تیرا بھرا پسند آ گیا اوہنوں۔ او ٹھیک آ بڑیا، ٹھیک آ۔ اوہ تاں 12 وجے آ مونہہ تے، اوہنوں ایس گل دے نال کی آ؟ او بھا جی، گل تہاڈی ٹھیک آ، منڈا تہاڈا ترقی کرے، باہر جاوے، پیسے کماوے، تہانوں عمرہ حج کرواوے ساریاں نوں۔ ہاں۔ میں گل تہاڈے نال ایہہ کرنا چاہندا واں، تہاڈی وزیر آباد والی پھپھو نی گی۔ اوہنوں بلاؤنا بھائی، بلاؤنا اوہنوں۔ اوہ وی آئے گی، اوہ وی ایتھے ہی ہونی۔ اوہ تے لازمی بلاؤنا اسیں۔ اوہنوں تسیں کنج بلا لوو گے؟ ایہی تہانوں میں دسن آیا واں، تہاڈی پھپھو فوت ہو گئی آ۔ ہیں؟ کون فوت ہو گیا؟ پھپھو تہاڈی فوت ہو گئی آ۔ اے لے، اک ایتھے کم غلط ہویا، دوجا اوتھے ہو گیا۔ او توں تاں چپ کر سیاپے۔ ایہہ بڑھے دی ترتیب آ۔ او چپ کرو، چپ کرو، تہانوں ویاہ دی پئی، میری بھین مر گئی اے۔ اوئے ابا، بھیناں تاں فیر مل جان گیاں جے لاہنا رہ گیا تے۔ میری ایہہ گل سن، توں اوہ دیکھن والیاں چوں نہیں ہیگا؟ اوہنے منڈا دیکھن آئے سی۔ او نہیں بھراوا، میں دیکھن والیاں چوں نہیں گا، اوہناں نے مینوں بھیجیا وا۔ نا فوتگی دا ایڈا تیز کلر دا سوٹ پا کے آ گیا توں، فوتگی دا سنیہا ایس سوٹ نال دئی دا ہوندا؟ فوتگی دا سنیہا دین آیا۔ کیلے کڈھ۔ او راتیں میں کالونی تے گیا سیگا۔ فوتگی دا سنیہا دین آ گیا۔ ہیں؟ شگناں والے گھر چ فوتگی دا سنیہا دین آ گیا۔ ماڑا جیہا اتاں کر، بسکٹ اجے معدے تک نہیں گیا ہونا۔ او بھا، تینوں میں کہیا سی مینوں کھوا، دھکے نہ کھوائے تسیں۔ ایہہ دھکے دے کچھ لگدے آ۔ توں مینوں ایہہ دس، آہ ایڈا مہندی والا سوٹ پا کے فوتگی دا سنیہا دین آئی دا اے؟ ایہہ میں جلدی جلدی پا کے آ گیا میں۔ تے توں اوتھے فون کردا وی ساڈی بھوا مر گئی، اسیں تینوں کچھ دسدے کیوں؟ او تہاڈا پھپھڑ پرانے وقت دا ہیگا وا، اوہنے کہیا مونہہ نال جا کے سنیہا دے کے آ۔ اوئے تیرا پھپھا ہی مر جاندا یار۔ میں فیر دیگ لے آواں؟ او کھلو جا، تینوں دیگ دی پئی۔ یار، تہانوں کھان پین دی پئی، میری بھین مر گئی اے۔ ابا جی، بھین فیر مر جائے گی، دیکھن والے دیکھو۔ اوئے اوہنے مرنا ای سی ابا، آہ توں کم ای غلط کیتا، پہلاں چھوٹے دا کرن ڈیا، بھین مار لئی، ویکھیا تینوں۔ جلدی کرو، جانا۔ بعد چ، فیر میں جوس کیلے کڈھ، جوس کیلے کڈھ۔ اوئے، تسیں مینوں پچھنا سیگا۔ تے مرے جدوں فوتگی دا سنیہا دینا، ایہہ پچھے روندے آئی دا ہوندا، پچھے روندے آئی دا۔ او میں تے روندا ای آؤن ڈیا سی، میں جھنڈیاں لگیاں دیکھیاں تہاڈے گھر۔ اور تیرا میرا۔ چھڈ دو ایہنوں، چھڈ دو، چھڈ دو۔ جو ہونا سی اوہ ہو گیا، ایہنوں چھڈ دو۔ مینوں دسو، سامان ہن زلے دی دکان توں لینا؟ او کیہڑا سامان؟